توحید دے نوری وہڑے وچ سینڈ راضی مظلوم دا ذاکران دعا ہی دے سکتا باقی یہ واہ واہ بلے بلے چکاکھ نہیں پیا اصل ہے دعا ہے جڑی بزرگ فرما توحید دے نوری وہڑے وچ تواڈی دعا نال ہر رنگ دا قصیدہ پڑھ سکدا آخر مقاماں دا او دیتے جو اے جوان سن دے لیکن تھوڑی دعا بھی لے لویے تے پھر داد لے لا توحید دے نوری وہڑے وچ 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 ہوئی جلوہ نمائی اکبر دی توحید دے نوری وہڑے وچ توحید دے نوری وہڑے وچ ہوئی جلوہ نمائی اکبر دی بسم اللہ بٹھا لیے قصیدہ شروع کیتا ہے تو ایک شعر پڑھ کے 15 شعبان دا تے تانوں ممبر دے توحید دے نوری وہڑے وچ توحید دے نوری وہڑے وچ توحید دے نوری وہڑے وچ ہوئی جلوہ نمائی اکبر دی توحید دے نوری وہڑے وچ ہوئی جلوہ نمائی اکبر دی غازی نے چاہ کے اکبر نو غازی نے چاہ کے اکبر نو غازی نے چاہ کے اکبر نو آزان سنائی اکبر اے ہاتھ سلامت روے جڑا حسین دے فخر یوسف دی عزت ہاتھ چاک بولو حیدری مولا حسین بڑے رنگلا ایک شعر تو انہوں سنائیے ہر نبی دہلیز سیدات لتا امام حسین نو پتر دیا مبارکاں پہ دیں دے تخیل دائی لطف ہوندے جی یوسف نبی دی باری آئی نبیاں پوچھا یوسف تیرے چہرے تو کوئی وکھرا جا تبسم ہے کیا ڈٹھائی کیا محسوس کیتا ہی جڑی دلچ خوشی آسانوں میں سنا یوسف نبی حسین دے علی اکبر دے جھولے دی ڈوری نو حلاوہ دیتا ہے نبیاں دی قطاراں دے پسڑے کہ یوسف علیہ السلام کیا فرما رہے ہیں ان دے لہجے دے بچے خالق دے لہجے دی پاک روانی ہے بہت شکریہ لفظاں دے قدر دا ان دے لہجے دے وچ خالق دے لہجے دی پاک روانی ہے انہاں کہا ایتا سن کے پیدستا اور جو میں ڈٹھے جدا علی اکبر دا چہرہ ویکھے پھر محسوس کیا کیتا ہے ان دے لہجے دے وچ خالق دے لہجے دی پاک روانی ہے اکبر نہیں ہے زہرا دے بابے دی پاک جوانی ہے آئے ہائے سلامتی آن بس دے رہو جی ہاتھ سلامت رہو